دنیا. میرے آقا نے فرمایا لوگو اے رات عام رات نہیں بلکہ خاص الخاص رات ہے. اے بڑی خاص الخاص رات ہے. کیویں خاص الخاص رات ہے؟ میرے آقا نے فرمایا ان اللہ ینزل فیہا لغروب الشمس الى السماء الدنیا. جویں اللہ تعالیٰ دی ذات دے لائے کہ اللہ تعالیٰ خود آسمانی دنیا تے نازل ہوندے نے. اللہ دی ذات آسمانی دنیا تے نازل ہوندی ہے. جو ہی سورج غروب ہوئے گا مغرب دی اذان دی جائے گی. اللہ دی ذات آسمانہ دی تشریف لے آوے گی. ساری رات میرے آقا فرماندے نے اللہ دی ذات آوازاں دے دی رہی ہے. اونج تے پچھلی رات جدوں ہوندی ہے ہر ساری دے ویلے اللہ تعالیٰ دی رحمت اپنے بندے نو آوازاں مار دیئے. رحمت میرے خدا دی اے واجہ پئی مار دی. رحمت میرے خدا دی اے واجہ پئی مار دی. رحمت میرے خدا پئی مار دی. آجا آجا دویت آجا گناہگارا میں تینوں بچا لبا. آجا گناہگارا میں تینوں بچا لبا. میں تینوں کریے لکھ لکھ شکر خدا دا. جس اے کرم کمایا گل یاد رہے کہ اے اللہ نے جڑیاں راتاں عطا فرمائیاں نے صرف امت محمدی نو عطا فرمائیاں نے. تے سانو اس گل دیتے فخر ہے اللہ نے سانو اس نبی دا امتی بنایا ہے جس نبی دا امتی بنن واسطے اللہ دے نبی بھی دعاواں تے التجاواں کر دے گا. کیوں نہ اللہ دا شکر ادا کریے. لکھ لکھ شکر خدا دا جس اے کرم کمایا. امتی پاک نبی دا سانو اللہ نے بڑھایا. لکھ لکھ شکر خدا دا کریے. جیسے کرم کمایا امتی پا